ناظرین، اللہ تعالیٰ انسان دا جتنا وڈا امتحان گھندا ہے نا، تے انسان اگر اس امتحان جو کامیاب تھی وجے تو اللہ تعالیٰ انسان نو عزت، عظمت، رفعتی میں عطا فرما دے۔ اج حضرت ابراہیم علیہ السلام دی سنت ادا کرن واسطے مسلماناں دے وچ بڑا جوش اور جذبہ ہے۔ پوری دنیا دے وچ مسلمان، بلکہ حاجیاں نو اگر اصل دیکھوں تو صرف حج دے موقع تے لکھاں قربانیاں حج دے موقع تے ہوندیاں، لیکن یہ راز و نیاز دیاں گلاں اور حضرت ابراہیم علیہ السلام دا وہ واقعہ مینوں یاد آندا پیا کہ جیلے حضرت ابراہیم علیہ السلام نے کافراں دے بت توڑے، انہاں آپس وچ مشورہ کیتا بھئی انہاں نوں بھا دے وچ ساڑ دتا ونجے، جلا دتا ونجے۔ قالوا حرقوه وانصروا آلهتكم ان کنتم فاعلین، جو قرآن فرمائے بھی قالوا بنوا له بنیانا فالقوا فی الجحیم۔ مشورہ یہ تھی، صلاح یہ تھی بھئی ابراہیم نو بھا دے وچ ساڑنا ہے، ہن ایک عمارت بنائی گئی، ایک چار دیواری بنائی گئی۔ علماء نے لکھے جڑی 30 گز لمبی تے 20 گز چوڑی، وہ بناون تو بعد کافراں یہ کیتا بھئی اس دے وچ ہن لکڑیاں جمع کرو۔ کیا بڈھا، کیا جوان، کیا بیبیاں، ساریاں ہن اس گل تے اپنے خداواں دی ہن مدد کرو، چونکہ اے سارے خداواں دے خلاف بولیندے، اے سارے خداواں نو برا بھلا دے، تے انہاں نو ہن ساڑنا ہے تو ہن لکڑیاں جمع کرنی، ثواب سمجھ کے سارے شروع ہیں، بڈھے جوان مرد عورتاں ہر بندہ لکڑیاں۔ ایڈی وڈی جڑی چار دیواری بنائی گئی، ہن ذہنی سوال آندا کہ لکڑیاں چلو انہاں کتنیاں جمع کیتیاں سن، کوئی ایک ڈوڈو لکڑ چا گنے سن؟ نہیں بابا، وہ 30 دہاڑے یا علماء نے لکھے 40 دہاڑے لکڑیاں کٹھیاں کریں دے۔ کافراں دا بغض اور اناد دیکھو اللہ دے نبی دے نال، اور اللہ دے نبی دا حوصلہ دیکھو کہ وہ اپنی گل دے اتے مطمئن ہیں بھئی میں اللہ دے توحید دی دعوت دیتی ہے، اللہ نو ایک منو، یہ کوئی تھوڑے بت کوئی نہیں کچھ نہیں کر سکتے، اسا انہاں دے اتے یقین ایمان ہے۔ خیر وہ بھا بال دیتی گئی، اگ جس ٹائم صحیح بڑھ گئی، حضرت ابراہیم علیہ السلام نے اس بھا دے وچ جلے سٹا گیا اگ دے وچ۔ ہن اتنے بڑی مزے دی گل ہے کہ جڑی اللہ تعالیٰ دی باقی مخلوق ہے نا، مخلوقات وہ حاضر تھی گئی، ہر مخلوق اپنی درخواست کرے حضرت ابراہیم نو کہ تسا سانو اجازت دیو اسا تھوڑی مدد کرینے ہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دا ایک جملہ ہوئے، آپ فرماویں نہیں، جس رب دی توحید دی میں دعوت دینا ودا نا، وہ رب ہی مینوں بچے سی، مینوں کہن دی لوڑ کہانی۔ جویں روایات دے وچ مختلف تفسیر قرطبی دے وچ سورۃ الانبیاء دی آیات دے تحت انہاں لکھا نا کہ ہوا دا فرشتہ آیا، آکھن لگا اللہ دے خلیل تسا اجازت دیو میں یہ جی ہوا چلے سا، یہ اگ جڑی ہے باہ لگی پئی لبے ہی نہ، اور یہ میرے تو پانی دا فرشتہ آیا بارش دا، عرض کیتی ہے اللہ دے خلیل اجازت دیو یہ جی میہ وسیسا، یہ جی بارش آسی کہ بھا دا نا نشانی نہ لاسی۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا نہیں، جس رب دی توحید دی میں دعوت دیتی ہے، جس رب نے میں نے اس امتحان اور آزمائش پایا نا، وہ رب میں بڑا جان دے۔ بلکہ جبریل امین علیہ السلام جو تشریف گنا ہے، جبریل امین نے عرض کی تھی کہ سارے لائے کوئی ہے تو دسو، اگر آکھو تو میں اس زمین نو پٹھا کر چھوڑا، الٹا کر چھوڑا، زمین دی تھلی سائڈ اتے تو اتے علی طرح کر چھوڑا، بات اپنی جات رہ گئی۔ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا نہیں۔ اچھا حضرت جبریل امین نے عرض کی تھی، اچھا اللہ دے خلیل ان کرو، چلو سانو کچھ نہ وہ دسیں دے نا، سانو سارے کو کوئی سوال نہ رکھیں دے، تو تو صحیح نہیں کرو بھائی اپنے رب دے کو تو سوال کرو، اپنے رب نو تو دساؤ اپنی حاجت۔ حضرت ابراہیم علیہ السلام نے جواب دیتا کہ حسبی من سوالی علمہ بحالی، میرے سوال کرن دا کوئی تک نہیں بندا کہ میرا رب میری حالت تو واقف ہے، میں جس حال دے وچ گزردا پیاں میرا رب جان دے کہ میں ہن کیڑی حالت وچ ہاں۔ اللہ اکبر۔ یہ جس ٹائم انسان دے اتنا بڑا امتحان اور اتنا بڑا صبر، اتنا بڑا توکل، اتنا بڑا بھروسہ ہوئے تو وہ اللہ تعالیٰ انعامات ہی میں عطا فرما دے۔
رب نے بھی حکم دیتا یا نار کونی بردوں و سلام علی ابراہیم، اے بھا تو ٹھڈی تھی ون، میرے ابراہیم نو تکلیف نہیں آنی چاہیے۔ تو مفسرین نے لکھا کہ بھا اتنی ٹھڈی تھی کہ اسے دہاڑ پوری کائنات تے جتھے جتھے بھی بھا بلدی پئی آئی، بھا تو کوئی بندہ فائدہ حاصل نہیں کر سکا، بھا دی حرارت ہی ختم تھی گئی، وہ دا سیک ہی ختم تھی گیا۔ صرف حضرت ابراہیم علیہ السلام نو جڑیاں رسیاں دے نال انہاں لوگاں جکڑا آئی نا، وہ رسیاں سڑیاں بس، باقی بھا نے کچھ نہیں کیتا، بلکہ سلامن دے الفاظ تے مفسرین لکھا کہ اے رب دے خلیل دا ایڈا وڈا امتحان تھی، اتنی وڈی کامیابی آئی کہ حضرت ابراہیم علیہ السلام نے اپنے رب دے سامنے کوئی سوال کچھ نہیں رکھا، اور اس امتحان چ اتنے کامیاب تھے کہ رب دا جڑا حکم بھان آیا نا کہ ٹھڈی تھی ون، یا نارو کونی بردوں و سلامن علی ابراہیم، کہ میرے ابراہیم دے اتنے ٹھڈی تھی ون، انہاں نو تکلیف نہ دیویں۔ مفسرین آدھے نا اگر اتنے اللہ نے سلامن دے الفاظ، سلامتی والے الفاظ اتنے نازل نہ کیتے ہوندے نا، بھانو حکم نہ دیتا ہوندا کہ سلامتی والی بھی بن ون، تو بھا اتنی ٹھڈی تھی ونجنی ہے کہ ادھر سیک اور ٹھڈ دا اگر مقابلہ کرو تو ٹھڈ بھا دی زیادہ ہویا، سیک گھٹ ہویا، لیکن اللہ نے حکم دیتا ہے ٹھڈی اتنی تھی ہونی ہے کہ سلامن، میرا ابراہیم بھی سلامت رہے تے تیری ٹھنڈک بھی باقی رہے۔ تے یہ حضرت ابراہیم علیہ السلام دا جڑا امتحان ہے، اور اس دی کامیابی کتنی خوبصورت ہے کہ اج ہزارہ سال گزر گئے، اللہ تعالیٰ دا حکم ہے کہ میرے اس ابراہیم دی یاد دے وچ قربانیاں کرو، تے ہر سال یہ کرنی ہیں، قیامت تک آمن والے مسلمان حضرت ابراہیم علیہ السلام دی سنت دے تے عمل کریں۔ یہ ایک جھلک آئی حضرت ابراہیم علیہ السلام دی آزمائش اور امتحان دی، تے انہاں دے صبر، انہاں دا پہاڑ جتنا صبر جڑا ہے، اور رب دے اتے توکل اور بھروسہ سارے واسطے بھی درس ہے سبوں کے، کہ اگر اساں بھی اگر اللہ تعالیٰ تے میں بھروسہ کروں جی میں حضرت ابراہیم علیہ السلام نے کیتا، چلو اساں انہاں دی طرح نہ کر سکتے تو کچھ حصہ اتو حاصل کر کے نوں، تو یقیناً سارے بھی جڑے پٹھے کام نے، الٹے کام نے، اللہ تعالیٰ انہوں نے بھی سدھا فرما دے سی۔ اللہ تعالیٰ سمجھن دی توفیق عطا فرماوے، عمل دی توفیق عطا فرماوے۔ ویڈیو اگر اچھی لگی ہے تو شیئر کر دے۔